آجڑی کہن لگا جو تیرا نبی ایڈا سونا میں نہیں ویکھیا حضرت ابو ہریرہ جنگل پر روندے آ جا رہے کہن لگا جان والی آؤ اج تین دیاڑے گزرے نے عجیب منظر جنگل چ ویکھ رہے آؤ بکریاں نہ کچھ کھاندیاں نہ پیندیاں نے سامنے غار چ کسے دے رون دیاں آوازاں ہوندیاں نے بکریاں غار دے منہ کے منہ رکھ کے روندیاں نے آپ نے فرمایا غار چ آوازاں کی ہوندیاں کہن لگا آوازاں ہوندیاں نے امتی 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 فرمایا جڑی ہوتے میرا ایک نبی ہے جڑا امت کا میں چروئی جا رہے آؤ دوڑ کے غار دے اندر آئے بیکھا نبی کریم سجدے چروں رہے عرض کی تھی کملی والے آؤ اٹھ مدینہ سنجائیوں گی آئی اٹھ کملی والے غلامہ دے کلجے پھٹ جانے نبی کریم زر کی راہ روندے جا رہے حضرت ابو ہریرہ نو خیال آیا میں صحابہ نو بلا کے لے آماؤ مدینہ دی گلیاں جا کے فرمایا صحابہ توڑو کملی والے غارج پہ روندے نے میں کہا مدینے تک آواز جب نوچو بولو سبحان اللہ اللہ نے رضا فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ پروردگار نے فرمایا کملی والے روئین آؤ عرض کی تھی اللہ میرا پتر ڈر گئے کافرہ نے میرے مارے نہیں اللہ فرمایا کی ہویا کملی والی آؤ ایک پتر لے کے اکھا کوثر عطا کر دیتا ہے عرض کی تھی اللہ کوثر پتران دا نعمل بدل کی میں ہو گیا اللہ نے رجا فرمایا کملی والے آؤ اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فرمایا ماغاؤں دے نینا والی آؤ کافرہ میں نہ مارے تیرا ذکر بندے ہو جائے گا فرمایا کملی والی آؤ میں تیرے نہ وعدہ کرنا ہوں جگ بھی ذکر تیرے کرے گا رب بھی ذکر تیرے کرے گا عرض کی تھی اللہ میرا پتر ہی کوئی نہیں ذکر تے جاری رہے گا نسل کی میں جاری رہے گی عرض کی تھی اللہ کافرہ میں نہ مارے آئے محمد دا پتر کوئی نہیں ہوتی نسل بھی جاری نہیں رہے گی فرمایا کملی والے آؤ جے میں نہ چاہاں پترہ والیاں دیا نسلہ نہ ٹورن دے آؤ جے میں چاہاں بغیر پترہ دے نسلہ ٹور لواؤ عرض کی تھی اللہ پتر ہی کوئی نہیں نسل کی میں جاری رہے گی فرمایا کملی والی آؤ تیری اولاد میں علی دے سلب جے رکھ دیتی ہے سونیا پنڈ پنڈ سید ہونے گئے ہر شہر کی سید ہونے گئے ہر ملک کی سید ہونے گئے قیامت تک سیدانوں میں کے زمانہ کبے گا اس سید اولاد علی دی نے آل نبی دی قیامت تک دنیا کھے گی کہ سید اولاد علی دی نے آل نبی دی نے اللہ نے رجا فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فرمایا کملی والی آؤ تیری اولاد مالی دے سلبے کے رکھ دیتی ہے سنے پنڈ پنڈ سید ہونے گے ہر شہر جو سید ہونے گے ہر ملک جو سید ہونے گے قیامت تک سیدن میں کے زمانہ کبے گا سید اولاد علی دی نے آل نبی دی علی دی نے صدات اے اولاد علی دی نے پر آل نبی دی نے میاں محمد بخشنے دا ترجمہ جو فرمایا فرما دینے آل نبی اولاد علی دی تے صورت شکل ہے اونا دی نام دیا لکھ پاپ نہیں رہن دے کہ میلے اندر دی جان دی بھائی نام دیا لکھ پاپ نہیں رہن دے کہ میلے اندر دی جان دی میاں صاحب فرماتے ہیں آل نبی اولاد علی دی جڑی علی دی اولاد ہے نا یہ نبی دی آل ہے بھائی چپ کرو توجہ میرے بار رکھو اولاد تے نسل پترہ تو جاری ہوں دی ہے نبی دا تے پتر ہی کوئی نہیں پھر آج جڑے زمانے چا سیدزادے نے ملک صاحبان نوجوانوں اسی انہوں نسل رسول کیوں کہنے ہیں پھر اے نبی دی نسل کی میں ہو گئے
ویسے تو انا آتینا کل کوثر بھی میری دلیل ہے، ویسے ابنا انا و ابنا اکم بھی میری دلیل ہے، پر کوٹلا امبا والا والے سیال کوٹ والے او میں تو ہنو قرآن دے وچ دو لطف والی آیتیں سناواں۔ پڑھا قرآن اللہ نے رچا فرمایا وَمِنْ ذُرِّيَّتِهِ دَاوُودَ وَسُلَيْمَانَ وَأَيُّوبَ وَيُوسُفَ وَمُوسَىٰ وَهَارُونَ وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ۔ پروردگار نے جو آدم دی نسل دا ذکر فرمایا اساں داؤد نے آدم دی نسل دے پیدا فرمایا، اساں سلیمان نے آدم دی نسل دے پیدا فرمایا، اساں ایوب نے آدم دی نسل دے پیدا فرمایا، اساں موسیٰ تے ہارون نے آدم دی نسل دے پیدا فرمایا۔ آدم دی نسل دا ذکر کر دیا فرمایا وَزَكَرِيَّا وَيَحْيَا وَعِيسَىٰ وَإِلْيَاسَ كُلٌّ مِّنَ الصَّالِحِينَ۔ پروردگار نے فرمایا زکریا تے یحییٰ عیسیٰ تے الیاس نے آدم دی نسل دے پیدا فرمایا۔ عرض کی تھی اللہ سارے نبی تھے آدم دی نسل نے، عیسیٰ کے میں آدم دی نسل ہو گئے، عیسیٰ دا تے باپ ہی کوئی نہیں، آدم سارے دے پاپا لگ دے نے، عیسیٰ دے نانا لگ دے نے۔ اللہ نے فرمایا سارے نبی باپ بلو آدم دی نسل نے، عیسیٰ ماں مریم بلو آدم دی نسل ہے۔ سیال کھوڑ دے رہنے والے ہو کہ مریم دا پتر عیسیٰ اپنے نانے آدم دی نسل ہو سکتا ہے، پھر فاطمہ دا حسین بھی نانے دی نسل ہو سکتا۔ نسلہ پترہ تو جاری ہو جائے۔ نعرہ تکبیر، دونوں ہاتھ اٹھاؤ، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، نعرہ حیدری۔ ہن میرے جملے میں جملے بولے میں ذرا تو آسانی نہ سمجھا دے ماں۔ نسلہ پترہ تو جاری ہو رہی ہے، پترے نسل ہوندے نے، پترے نسل نہیں ہوندے۔ گھر چ 5 بیٹیاں بھی ہوں تو لوگ کہندے نے آسی صاحب دعا کرو اللہ پتر دے۔ بھائی پتر کیوں مانگدے نے؟ بیٹی بھی تے اپنا خون ہے، بیٹی بھی تے اپنی اولاد ہے، پھر لوگ پتر کیوں مانگدے؟ کیونکہ نسلاں پتراں تو جاری ہوندیاں۔ سکھ پتراں دی ڈاڈی ہوندی، آکھن لوگ سیانے اے میوا نبیاں بھی منگیا کر کر عذر بہانے۔ پتر اس واسطے لوگ مانگدے نے کہ نسلاں پتراں تو جاری ہوندیاں نے، بیٹی دی اولاد نسل نہیں ہوندی، پوترے نسل نہیں ہوندے، پوترے نسل ہوندے نے۔ کیوں؟ کیونکہ بیٹی دی اولاد اپنے باپ دی نسل ہوندی ہے جتھے بیٹی دی شادی کیتی جائے۔ آج جڑے سید نے اے تے نبی دی بیٹی دی اولاد نے، اے تے مولا علی دی نسل نے، پھر اسی انہاں سیداں نو نسل رسول کیوں کہنے ہاں؟ ادا جواب میرے نبی نے انج فرمایا، حضور نے فرمایا سارے نبیاں دی نسل انہاں دے پتراں تو جاری ہوئی۔ فرمایا میں محمد و نبیاں میری نسل میری بیٹی فاطمہ تو جاری ہو گئی۔ وہ تساں بولے ہی نہیں سبحان اللہ۔ ویکھ اسی اس سیدہ زہرا پاک دا ذکر کرنے واسطے اکٹھے ہاں۔ ایک کائنات اکو ہی بیٹی ہے جدے تو باپ دی نسل ٹری ہے، ورنہ ساری کائنات دی نسل باپ تو جاری ہوندی، بیٹے تو جاری ہوندی، محمد دی نسل بیٹی تو جاری ہو رہی۔ میری ملت دے نوجوانوں اسی اس شہزادی دا ذکر کرنے لگے ہاں کہ جدے وچوں رب نے باپ دی نسل جاری کی تھی۔ میرا دل کردا میں تانوں صحیح سردار دے مزار تے لے چلاؤں۔ صحیح سردار کہندا دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ، دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ، مولا علی دے گھر دا سنگھار فاطمہ، اور بیٹے شہید پاک نبی تیری آپ طیبہ، اے بیٹے شہید پاک نبی تیری آپ طیبہ، وہ جنت دی حکمران تے سالار فاطمہ، وہ جنت دی حکمران تے سالار، اے سالار فاطمہ، وہ جنت دی حکمران تے سالار فاطمہ، اور ولیاں دی بوسا دائے چاہت پترول دی، اے ولیاں دی بوسا دائے چاہت
بطول دی او نبیاں دے تاجدار دی غم خار فاطمہ او نبیاں دے تاجدار دی غم خار فاطمہ اور سردار جو بھی منگی نہیں درے فاطمہ تو منگے یہ سردار جو بھی منگے نہیں درے فاطمہ تو منگے ایک باری بازو کھڑے کر کے سارے منگتے بن جاؤ یہ سردار جو بھی منگے نہیں درے فاطمہ تو منگے یہ سردار جو بھی منگے نہیں درے فاطمہ تو منگے کہ مختار خلدی بیٹی ہے مختار فاطمہ یہ مختار فاطمہ مختار خلدی بیٹی ہے مختار فاطمہ اے او نبی دی بیٹی دارا ہے میرے تیرے سیال کھوڑ دا کلندر لاہور دا درویش مصور پاکستان حضرت علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی دارا جنیاں تیریاں شانہ نے جے کدے تیرے پاپا دی شریعت نے منع نہ کیتا یا داؤ لوگی کعبے دا طواف کر دینے نہ تیری قبر دا طواف کریا کرنا اقبال نے فرمایا اے شہزادی کونین لوگ کعبے دا طواف کر دینے میرا دل کر دے میں تیری تربت انور دا طواف کراں پر کی کرا تیرے بابا جان دی شریعت نے منع کر دیتا ہے ورنہ ہزاروں سجدے تڑپ رہے ہیں میری جبین نیاز میں بکیڑا رنگ دے میں مسلمانوں نوجوانوں رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی شہزادی جدو اماں خدیجہ فرما دیا فاطمہ میرے شکم میں چاہی نا آپ فرما دیا میں 9 مہینے اپنے وجود جو مشک تے امبر دیاں خوشبوئاں سن دی رہی میرے برادر مکرم ثنا خان رسول عظیم ثنا خان رسول ساڑھے سیال کوڑ دے شہزادہ ماشاءاللہ محمد شکیل اشرف قادری صاحب تشریف لے کے آئی میں خوش آمدید کرنا اور محبتاں دا خیرات پیش کرنا توجہ ہے سارے بھی ہوئے اما خدیجہ فرما دیا جدو فاطمہ میرے شکم میں چاہی تو 9 مہینے میں اپنے وجود جو مشک تے امبر دیاں خوشبوئاں دیا دیا علامہ سبیل صاحب اسے واسطے جدو سیدہ زہرا پاک دنیا تے آیاں تے نبی پاک نے بیٹی نو گودی چ بٹھا کے تے زلفاں نو سونگنا کسی عرض کی تھی یا رسول اللہ لوگ اولاد نو چومدے نے تسی سونگ دے ہو میرے کریم آقا نے فرمایا میری بیٹی دا نام زہرائے زہرہ جنت دے پھلاں دی کلی نو کہہ دینے فرمایا میں فاطمہ نو سونگنا میں جنت دی خوشبو آتی ہے اتھے سبحان اللہ کہہ رہی سی وہ جدے بچو محمد نو جنت دی خوشبو آوے پر گل اتھے مکی نہیں شکیل صاحب ملک صاحب برادران ایک بابا آیا میرے نبی دی بارگاہ تے کہنے لگے یا رسول اللہ صبح میری بیٹی دی شادی ہے تے کوئی تحفہ دیو سید عالم نے فرمایا کہ بابا کھجور دی ٹہنی لے کے آ ایک شیشی لے کے آ بابا لے کے آیا تے نبی کریم نے اس کھجور دی ٹہنی دے نال اس طرح کر کے اپنے بازو مبارک تو پسینے دا ایک قطرہ اتاریا تے شیشی چ بھر کے فرمایا بابا جا تحفہ لے جا جدو بیٹی دلہن بن جے تو انہوں اج عطر نہ لگاویں محمد دا پسینہ لگا دے بابا جدو عطر لے کے گیا نا میرے نبی دا پسینہ انہیں جا کے او پسینہ اقدس اپنی بیٹی نو دلہن بن گئی تے انہوں بھی لگا دیتا تے دماد دولہا بن کے آیا تے انہوں بھی لگا دیتا حدیث پاک کے چاہتا ہے کہ انہوں نے گھر والے اشارہ کر کے لوگ کہندے سن بیت المطیبین ایک خوشبواں والے دا گھر ہے پر گل ایتھے مکی نہیں محدثین فرما دے نے او دلہن تے دلہے چوں نبی دی خوشبو نہیں سی آوندی اگو جڑی اولاد جمدی رہی اون دے وچوں بھی محمد دی خوشبو آندی سی پر گل ایتھے بھی نہیں مکی حضرت امام قسطلانی رحمت اللہ علیہ میرے نبی تو تقریباً 850 سال بعد پیدا ہوئے کتنے 850 سال بعد امام قسطلانی فرما دے کہ جدو میں وڈیرا ہو گیا نبی پاک تو تقریباً 900 سال بعد فرما دے مدینہ طیبہ میں حاضری پیش کرن گیا تے مدینہ دی گلیاں چ بس دلہن دی نسل جو بچے ویکھے انہاں چ اجے بھی محمد دی خوشبو آندی سی پر کوٹلا امبا والا والیو گل ایتھے بھی نہیں مکی ملک صاحب جب میں پچھلے سال شکیل صاحب انگلینڈ گیا نا تو میں روایت بیان کی تھی کہ پاکستان کے بہت بڑے پیر صاحب
جب کھانا کھان واسطے اندر کمرے چ بیٹھے نا تو پیر صاحب کہنے لگے آسی صاحب تساں تے 900 سال دی گل کی نا. کہنے لگے کہ میں پچھلے سال ترکی گیا تو میں نے پتہ لگا اس دلہن دی نسل چ کچھ لوگ ترکی رہندے نے. میں انہاں نوں ملن گیا انہاں چ اجے بھی کملی والے دی خوشبو آ گئی. او سچی دسیو او جنوں پسینے دا قطرہ میرا ماہی بھیج دے 1500 سال تک دی نسل تو محمد دی خوشبو آوے تے جڑی ٹکڑا ہی محمد دا ہوے بھئی جڑی ٹکڑا ہی محمد دا ہوے او دے چ کملی والے دی کنے کو خوشبو آندی ہوے جڑی ٹکڑا ہی محمد عربی دا ہوے. 1500 سال دی اسلام دی تاریخ وچ علماء دا اس بات تے اتفاق ہے کسے مسلک دا ادھر تے اختلاف نہیں کہ حضور دی قبر انور دی مٹی یعنی اس ویلے جگہ میرے نبی دے جسم دے نال مس نا زمین دا اتنا ٹکڑا اللہ دی جنت نالو بھی افضل ہے تے خدا دے عرش نالو بھی افضل ہے. میں جملہ دوبارہ بولن لگا کہ علماء دا 1500 سال دی اسلام دی تاریخ اتفاق اس بات ہوتے کہ قبر انور دا ٹکڑا تے زمین دا ٹکڑا جتھے اس ویلے حضور آرام فرما رہے نے او اللہ دی جنت نالو بھی افضل ہے تے خدا دے عرش نالو بھی افضل ہے. تے میں جنت دے ٹکڑے دی گل نہیں پیا کردا میں محمد دے ٹکڑے دی گل پیا کرنا. میں دی گل کرنا جنوں میرا نبی فرماوے الفاطمہ بضعۃ منی فرمایا فاطمہ ٹکڑا ہی محمد دا ہے ٹکڑا ہی محمد دا ہے. میری ملت دے نوجوانوں جدو سیدہ زہرا پاک اپنی امی دی گود چائیاں نا تے سید عالم نے بیٹی نو چکیا تے متھا چومیا. اچھا جڑی مکے تے مدینے دی مٹی محمد دے قدم چومے اس مٹی دیاں طرح وہ قرآن تے قسماں چکے تے جدا متھا ہی کملی والا آپ چومے. تھوڑا جا ہولا بولو بار آواز نہیں جاری چاہیے تے ہاتھ نہیں چکنا مت کہ کوئی شہید نہ ہو جاؤ. میں نے پتہ سردی بڑی ہے پر اب دیکھو میں ذکر کری ہستی ہے پاک دا پیا کرنا. کولاد والی صلی اللہ علیہ وسلم نے پھر اپنی بیٹی دی تربیت فرمائی. نوجوانوں جدی ماں خدیجہ ہوئے با محمد ہوئے جدی پالن والی ماں خدیجہ ہوئے تربیت کرنا والا باپ محمد ہوئے جدے سیکوال کدی آسمان نہیں ویکھیا جدی پیر دی تلی کدے زمین نہیں ویکھی نہ اس رسول زادی دا ذکر پیا کرنا آؤ. رسول کریم نے ایسی تربیتاں کیتی آؤ. نوجوانوں سیدہ کرنا دا بچپن ہے مکے دی گلی دے اندر کسے بچی دی شادی آ گئی قریش دیاں عورتاں ماں خدیجہ کولے آ گئیاں کہن لگیاں خدیجہ کل ساڈی بیٹی دی شادی ہے اپنی بیٹی نو لے کے آیا جے اپنی بیٹی نو لے کے آیا جے. نبی کریم علیہ السلام دے ویڑے پیغام آ گیا اج بھی کسے دے گھر شادی دا کارڈ آوے بچیاں نو چاہ زیادہ ہوندے نے بڑیاں نو چاہ تھوڑے ہوندے نے. نبی کریم دے گھر شادی دا پیغام آیا شادی دا دیڑا آیا سیدہ دا بچپن ہے اپنی ماں دی گودی تے آ کے بیٹھ گئیاں کہن لگی امی جان اصل شادی تے نہیں جانا. اما خدیجہ فرما دیا بیٹی اسی نہیں جانا. عرض کر دیا نے امی کیوں نہیں جانا. نوجوانوں دے پیچھے ایک لمبی تاریخ اے او خدیجہ الکبریٰ ہے جنہوں ملکۃ العرب کیا جاتا ہے جڑی سارے عرب دی ملکہ ہے جدے کل اتنی دولت ہے عرب دے سارے امیران دی دولت کا پلڑے تے رکھی جائے. اما خدیجہ دی کلی دولت دوسرے پلڑے تے رکھی جائے آپ دی کلی دی دولت سارے امیران تو زیادہ ہے. پر جس دن نبی کریم نال شادی ہو گئی ادھی رات دا ویلا اما خدیجہ نے زندگی دی ساری دولت محمد دے قدماں تے رکھ دیتی. علماء فرماتے نے سونے دا اتنا ہی اونچا ڈیر اودے ایک طرف اما خدیجہ بیٹھیاں نے ایک طرف کملی والے بیٹھے نے. فرماتے کہ میرے تے نبی دے درمیان اتنا اونچا سونے دا ڈیر کملی والے مینوں نظر ہی نہیں آ رہے. ادھی رات ویلے اما خدیجہ نے دولت نبی دے قدماں تے رکھی نالے ہاتھ جوڑ کے فرماندیاں نے کہ سب کچھ یار حوالے تیرے جندڑی جان بھی تیری میرا تے ان مالک تو اور اوقات نہیں میری. آج عورت ساری زندگی اپنے شوہر دی کمائی کھا کے آخر تے آ کے بھی کہندی ہے کہ جدوں دا تیرے گھر آئیاں نا تانوں پتہ کہ کی کہندی ہے کیونکہ اے ہڈ بیتی بھی ہے تے جگ بیتی بھی ہے. 40 سال مرد دی کمائی کھا کے عورت کہندی ہے تیری کمائی جدوں دی آئی میں تیرے گھر آئی تے میں ویکھیا کچھ نہیں کھادا کچھ نہیں. پر اس عورت دا کردار ویکھ جنہیں شادی دی پہلی رات اتنا اونچا سونے دا ڈھیر لگا کے تے محمد دے قدماں تو وار دیتا تے نالے ہاتھ جوڑ کے کہندی ہے سب کچھ یار حوالے تیرے جندری جان بھی تیرے. پرواہ کملی والے تیریاں امیریاں تو بھی صدقے جاواں
میرے نبی نے سویر دا سورج طلوع نہیں ہونے دیتا، ساری دولت مکے دے غریباں چ بن دیتی. اج گھر چ فقیری آ گئی، اب گھر چ فقیری آ گئی تے فقر اختیاری آ گیا. بیٹی ماں دی گودی چ بیٹھ کے پوچھ رہی ہے امی شادی تے نہیں جانا؟ ہن دل دے کناں نال میری گل سنیا، سیدہ کائنات دا ذکر سنن والےو، آؤ اپنی بیٹیاں واسطے رسول اللہ دی بیٹی دا تحفہ لے جاؤ. بیٹی ماں نو پوچھ رہی ہے امی شادی تے نہیں جانا؟ اماں نے فرمایا نہیں جانا. امی کیوں نہیں جانا؟ اماں خدیجہ الکبریٰ فرمان لگی بیٹی میں کدے رب دی ملک کر رہی ہوں. آج ساڑھے گھر جوڑا بھی کوئی نہیں، آج ساڑھے گھر زیور بھی کوئی نہیں. فرماتی نے میں تینوں شادی تے لے جاؤں. انہاں قریش دی عورتاں نے میں نے مورنے نے خدیجہ دی بیٹی آئی، انہیں زیور بھی نہیں پہنے آؤ، انہیں چنگا سوٹ بھی نہیں پہنے آؤ. فرماتی بیٹی ذرا اس واسطے اساں نہیں جانا. اس ویلے بیٹی نے ماں دے گلے تے باواں پا لیا. بیٹی نے او جملہ بولیا، کائنات دیاں ساریاں بیٹیاں دے متھے دا جومر بن گیا. بیٹی ماں دے گلے باواں کر کے کہن لگی ماں آؤ شادی تے چلنے آؤ، اساں دنیا دا دیور کی کرنا ہے. ابو تے فرما دینے مومن دی بیٹی دا حیا یا دا دیور ہوندا. کیا تربیت باپ نے کیتی ہے، کیا تربیت ماں نے کیتی ہے. بیٹی ماں نے کہہ رہی امی اسا دنیا دا زیور کی کرنا ہے. ابو فرماتے نے مومن دی بیٹی دا حیا یا دا زیور ہوندا ہے. میں جملہ پھر بولن لگا، ابو نے آکھیا ہے کہ مومن دی بیٹی دا حیا دا زیور ہوندا ہے. تے جے کوئی ناراض نہ ہوے تے میں کہہ ہی دیواں پتر دا زیور بھی حیا ہی ہوندا ہے. الحیاء شعبۃ من الایمان. اج بیٹیاں اسلام آباد جا کے نعرے لگا دیا تے کہندیا میرا جسم میری مرضی. میری ملت دے نوجوانوں کیا پوچھتے ہو درد کہاں ہوتا ہے؟ ایک جگہ ہو تو بتاؤں یہاں ہوتا ہے. سارا معاشرہ پہ دکھ ہے. بیٹی کہندی میرا جسم میری مرضی. نہ بیٹی نہ جسم تیرا نہ مرضی تیری. جڑے چٹھی داڑھی والے بابے بیٹھے نا انہاں کول پوچھو جڑیاں مائیاں چرخے کٹدیاں سن وہ چرخا خراب ہو جاندا سی تے مائی گوانڈن نو کہندی سی حضرت چرخا 2-4 دن ادھارا دیویں، میں پونیاں کٹ کے بازار بیچنیاں، ٹائم ہو گیا دیون دا. تے انہیں چرخا ادھار لینا تے پونیاں کٹ کے تے بازار بیچ کے پیسے کما لینے تے 2-4 دن بعد نا وہ چرخا مالکاں نو واپس کر دینا. ادا مطلب ہے چرخا مالکاں دا، پونیاں اپنیاں، کمائی اپنی ہوگی، پر چرخا مالکاں دا. اے جڑا تیرے وجود تے جسم دا چرخا ہے نا، یہ رب نے تینوں عملاں دیاں پونیاں کٹن لے دیتا ہے. اس وجود دے چرخے نال جڑیاں پونیاں کٹ لیں گی وہ تیریاں نے چرخا مالکاں واپس لینا ہے. یہ مطلب ہے نہ چرخا تیرا نہ مردی تیری. چرخا ہے اس مردی بھی انہاں سائیاں دی چل رہی ہے. کہ رسول اللہ دی بیٹی دا سبق ہے. آکھے امی جان ابو کہندے نے کہ مومن دی بیٹی دا حیا دا زیور ہوندا ہے. ایک دن نبی کریم علیہ السلام صحابہ دے اجتماع وچ بیٹھے تے نبی کریم نے فرمایا صحابہ دسو عورت لئی سارے تو چنگی گل کیڑی تے رب دی قدرت دی نگاہ چ سارے تو عظمت والی عورت کیڑی؟ کسے کوئی جواب دیتا. میرے نبی مطمئن نہیں ہو رہے. مولا علی فرماتے نے مینوں خیال آیا کہ جدوں سوال محمد ہوے جواب فاطمہ ہوندا ہے. تے سوال کملی والے کیتا تے جواب زہرا پاک کولوں نہ پوچھ گیا. مولا علی گھر گئے تھے، گھر کیڑا دور ہے، بالکل ایک ہی دیوار سے. مولا علی گھر گئے تھے، جا کے فرمایا زہرا تیرے بابا جان نے سوال کیتا کہ سنو جواب نہیں آ رہا، ذرا جواب دیا جے. فرما دیا حضور سوال کی میرے بابا جان نے پوچھا ہے. آکھیا حضور فرما دے کہ اللہ دی نگاہ وچ عورت سارے تو چنگی کیڑی ہے تے عورت لئی سارے تو چنگا کم تے گل کیڑی ہے؟ سیدہ نے برجستہ جواب دیتا، سوچیا ہی نہیں. فرما لگی مولا علی عورت لئی سب تو چنگی گل اے وے اونوں غیر محرم مرد نہ ویکھے تے او غیر محرم مرد نو نہ ویکھے. مولا علی جواب سن کے سید عالم دی محفل وچ آئے، ہاتھ کھڑ کر کے کہتی یا رسول اللہ یہ جواب میں دیواں؟ سید عالم نے فرمایا جی علی بولو. عرض کی یا رسول اللہ اللہ دی نگاہ چ سارے نو چنگی عورت ہوے او مرتبے والی عورت ہے جنوں غیر محرم مرد نہ ویکھے تے او غیر محرم مرد نو نہ ویکھے. نبی پاک مسکرا کے فرمایا علی جواب تو تیرا ٹھیک ہے پر لفظاں چ فاطمہ دی خوشبو پئی ہوندی ہے. جدا جواب تے او دے نا جدی تربیت محمد نے کیتی ہوے، جدی تربیت مصطفیٰ نے کیتی ہوے. سیدہ زہرا پاک دی شان پاک سنن آن والے ہو اپنے گھراں وچ ماحول اسلامی کرو. بیٹی نو اج باپ ایل سی ڈی لے کے دیندا ہے، کیبل لگوا کے دیندا ہے. پر میری ملت دے نوجوانوں جتھے بیٹی نو کیبل لگوا کے دیندے ہو، بیٹی نو ایل سی ڈی لے کے دیندے ہو، اپنی بیٹی نو ایک کتاب سیدہ زہرا دی سیرت دی بھی لے کے دیا کر. تیری بیٹی جدو شام نو ایک سیرت دا باب پڑھے گی نا، دیکھی پھر تیری نسل چ حافظ قرآن پیدا ہوں گے، تیری نسل چ پھر عالم دین تے ولی پیدا ہوں گے. اج بیٹی ٹک ٹاک دے اوتے کسے ماڈل نو نچدا ویکھ کے کہدی ہے امی میں کپڑے اس ماڈل ورگے سلوانے نے، میں جُتی انجلی لینی ہے جو ماڈل نے پہنی. اے محمد دی بیٹی، اے اسلام دی بیٹی، اے مسلمان دی بیٹی، تو اے تے ویکھنی ہے کہ ماڈل نے جُتی تے کپڑے کیویں دے پائے نے. کدے آ بھی ویکھیا حسین دی ماں دی رات کیویں گزرتی رہی ہے.
کہتے زندگی دی ایک رات انج بھی تے گزار جویں حسین دی امی گزارتی رہی ہے سردیاں دی رات ہے نا تے کڈی لمبی رات ہے بندہ اگتا جاندا بیٹھا بھی تے سیدہ اکو سجدے کی پوری رات گزار دیندی ہے مدینے دی عورت آ کے کہندی ہے سیدہ ایڈی لمبی رات ایک سجدے چ کیویں گزار لیندی ہو تے فرمادیاں رات لمبی کدوں ہے اجے تے ایک واری سبحان ربی الاعلی پڑھنی آ تے رات مک جاندی ہے فرمادیاں میرا دل کردا کدے ازل تو لے کے ابد تک ایک رات بن جائے میں اس ساری رات ایک سجدے چ گزار جاؤں کیونکہ اس بیٹی نے اپنے باپ نو سجدے چ راتاں گزار دیا ویکھیا سی باپ نو روندیا ویکھیا سی کہ میرے بابا ساری ساری رات امت دے کام وچ روندے نے پورا قرآن پڑھ کے ویکھ لو الف لام میم دی الف دی چوٹی تو لے کے بناس دی سین دے گھیرے تک رب نے پورے قرآن چ ایک بار بھی کدے سون والے دی تعریف نہیں کیتی رب نے جدوں کیتی جاگن والے دی تعریف کیتی ہے پڑھا قرآن پڑھا تسی نہیں بولے نہیں تے پڑھ میں دینا سی سبحان اللہ مینوں نہیں پتہ تواڈے جوگا لنگر ہے کہ نہیں تھوڑا گھروں بھی کھا کے آکر بندہ سبحان اللہ کہنے جوگا ہو جانا ہے جدی امی نے دس کے بھیجا ہے کہ تو پلیائی کملی والے دے لنگر تو سننی ماں رکھو تو بولے سبحان اللہ آج انشاءاللہ شکیل صاحب تو بہت اچھا محظوظ فرماون گے ذکر پاک ساری رات سناون گے اور میرے خیال ہے یہ دوسری ماں کو پڑھ یہ جو پڑھ کے وہ میرا انتظار کرنے بولتے جانے کہنے جلدی جلدی جاؤ تو میں بس جلدی جلدی جانا جی اللہ نے رجا فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض والذین یبیتون لربہم سجدا وقیاما وكانوا قليلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا کسے عارف باللہ نے آکے سی لگی والے دی اکھ نہیں لگ دے رفیق تو تارے گندا رہو پردیس جنہ دے ماہی گئے او کرما مارے نہیں سوندے او یار جنہوں رسول عربی اٹھ کے کہن فدا کی امی و ابی یا فاطمہ فرمایا سارے جگ دے ماں پہ میرے تو قربان ہو جان تے محمد دے ماں پہ تیرے تو قربان ہو جان میں دا ترجمہ بھی کریا کرنا ہوا سوچے کوئی کس طرح رتبے بدول دے سوچے بھی کوئی کس طرح رتبے بطول دے سوچے بھی کوئی کس طرح رتبے بطول دے سوچے بھی کوئی کس طرح رتبے بطول دے مالک نے دو جہان دے بچے بطول دے مالک نے دو جہان دے بچے بطول دے یہ بچے بطول دے مالک نے دو جہان دے بچے بطول دے قربان کائنات وہ جاندی سی ادو قربان کائنات وہ جاندی سی ادو کہندے سی جد حضور میں صدقے بطول دے کہندے سی جد حضور میں صدقے فدا کی امی و ابی فاطمہ کہندے سی جد حضور میں صدقے بطول دے صدقے بطول دے مالک نے دو جہان دے بچے بطول دے رتبے بطول دے مالک نے دو جہان دے بچے بطول دے میری ملت دے نوجوانوں ایک سجدے چ رات گزارن والے میں انشاءاللہ اس کا نوجوانوں مینوں وقت دا بھی احساس ہے کہ تقریر جو بھی میں جانے آؤ ایک دن نا جبریل میرے نبی دی بارگاہ چ آیت مبارکہ لے کے آئے
آیت کی یہ وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا۔ اللہ نے فرمایا قیامت نو سارے نو پل سے رات تو گزرنا پوے گا۔ قیامت نو دوزخ دے اوپر جس طرح ٹینٹ سروس لگے نا ایک پل رکھیا جائے گا دوزخ دے اوپر، مگر لو پار نالو باریک ہوے گا تے تلوار تے بلیڈ نالو بھی تیز ہوے گا۔ اللہ فرمائے گا گناہگار بھی گزرو تے نیک بھی گزرو، نیک تے انج گزر جان گے جویں اکھ جھپکی دی نا اتنی دیر وچ، مگر گناہگار کٹ کٹ کے دوزخ چ گرن گے۔ آیت مبارکہ آئی تو میرے نبی نے دن بھی رونا تے رات بھی رونا کہ قیامت نو گناہاں دیاں پنڈا اٹھا کے میرے غلام پل صراط کیویں گزرن گے۔ امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ میرے نبی دن بھی رونا تے رات بھی رونا، ایک دن حضور نو چین نہ آوے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام مسجد نبی چوں نکلے تے بازار تو جنگل تے پہاڑ دی غار وچ جا کے نا نبی پاک نے سجدے چ سر رکھیا تے رب ہب لی امتی رب ہب لی امتی رب ہب لی امتی کہہ کے رون لگ پے۔ میں تھوڑی دیر پہلے امریکہ تو واپس سیدھا ڈائریکٹ مدینہ طیبہ آیا تے میرے ایک دوست نا حاجی صاحب مینوں کہنے لگے آسی صاحب او ایک زیارت کرا کے لیاواں۔ او مینوں غزوہ خندق والی پہاڑی دے نال ایک چھوٹی جی پیچھے پہاڑی چ لے گئے، اوتھے ایک غار سی، کہنے لگے ایتھے 2 نفل پڑھو۔ میں پڑھ کے پوچھا حاجی صاحب یہ غار کیڑی ہے؟ کہنے لگے آسی صاحب مدینہ طیبہ چ اس غار نو غار توبہ بھی کہندے نے تے غار سجدہ بھی کہندے نے۔ ایو غار جتھے نبی پاک امت دے خامے چ روندے سی۔ 3 دن تے 13 راتاں میرے نبی زارو کتار روندے نے تے رب حب لی امتی دی دعا کردے نے، آنسواں دے نال ساری غار دی زمین تار ہو گئی۔ ادھر مدینے چ 1 دن گزریا، 2 دن گزرے، 3 دن گزرے، حضور نظر نہیں آ رہے۔ او صحابہ جڑے ایک پل بھی یار دے باج نہیں سن گزارتے۔ حضرت ابو ہریرہ میرے نبی نو انج ویکھدے سن، آ میرے ول ویکھو میں بلا تشبیہ کہہ رہا کہ اس طرح کر کے نا اے انج حضور دے سامنے بیٹھ جانا۔ او تسی بولے ہی نہیں سبحان اللہ، اکھ نہیں سن چھپکدے۔ حضرت علامہ بدر الدین سرہندی رحمت اللہ علیہ حضرات القدس سے لکھ دینے، نبی پاک نے ایک دن بلا کے فرمایا ابو ہریرہ گل سن، قریب آئے، حضور نے فرمایا روز ملنا آیا کر، روز ملنا آیا کر، ایک دن چھوڑ کے ایک دن آیا کر۔ اٹھ کے ٹر پہ، جی ٹھیک ہے یا رسول اللہ۔ جتھے اے کیمرہ لگے نا اینی کو دور مسجد نبی چ حضور تو اینی کو دور ایک پلر سی جنوں اس تنے حدانہ کہندے نے، او جڑا کھجور دا تنا جتنا ٹیک لگا کے نبی پاک خطبہ دیندے سن۔ حضرت ابو ہریرہ اودے تک پہنچے نا تے اودے اوپر تو ہو کے مڑ واپس آ گئے تے واپس آ کے کہندے نے یا رسول اللہ تواڈے بعد میرے کول ایک دن نہیں رہا جانا۔ تو سچی دسو جڑے ایتھوں لے کے اوتھے تک یار دی جدائی برداشت نہ کرن، انہاں 3 دن کیویں گزارے ہون گے؟ 3 دن گزرے تے صحابہ کو مسجد نبی دی اس نکر چ بیٹھ کے روے کہ یوں نکر چ بیٹھ کے روے کہ حضور دا منبر خالی ویکھ کے روے، حضور کتے گئے؟ حضرت ابو ہریرہ فرماتے ہیں مینوں خیال آیا یار نو ڈھونڈ کے نہ لے آواں۔ عارف گڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں ٹر گئے نے دلدار دلا دے پتنوں چکے مخارا اجڑی ہوئی بستی نظری آوے کنڈ دیتی جدی آرا۔ حضرت ابو ہریرہ فرماتے ہیں میں روتا جنگل بھی اندر آیا، آوازاں پہ مار دینے کملی والیا کملی والیا کملی والیا، کدھرے کملی والے دیاں آوازاں نہیں آ رہی ہیں۔ آر پہ کھڑی فرماتے ہیں ٹر گئے نے دلدار دلا دے پتنوں چھتے محرا اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جدی آرا۔ ویکھے دی آجڑی بکریاں پیچار دے قریب آگے فرمان لگی آجڑی آؤ کدھرے میرا نبی ویکھے آئی؟ آجڑی کہنے لگے میں تیرا نبی نہیں ویکھے آؤ، دس تیرا نبی کیویں دا ہے؟ فرمایا اوتے ورگا کوئی ہوے تے دساں ایویں دا ہے، اوتے بس آپ ہی اپنے ورگا ہے۔ آجڑی کہنے لگا کچھ دس تیرا نبی کیویں دا ہے؟ فرمایا تو میرا محبوب نہیں بیٹھا جنوں ویکھ کے چن شرما دے ادھی راتی دن چڑھ جاوے کیوں مکھ تو نگاہ ہٹاوے کیوں کھولے بل زلفاں دے راہی راہ بھول جاوے بجلی ڈر
دی لشک نہ مارے متا بے ادبی ہو جاتے جیوں پاوے ہاتھ پھلاں وچے ہاتھ پھلاں وچے رل جاوے جیوں جاوے سیر چمن نو سارا گلشن شیش نواوے کعبہ دا حسن مہیدہ جدی جھال نہ جھلی جاوے آدم ایڈا سونا گہی سانو کدرے نظر نہ آوے آجڑی کہن لگا جو تیرا نبی ایڈا سونا میں نہیں ویکھیا حضرت ابو ہریرہ جنگل بھروں دے آ جا رہے کہن لگا جانا والی آؤ آج تین دیاڑے گزرے نے عجیب منظر جنگل چ ویکھ رہے آؤ بکریاں نہ کچھ کھاندیاں نہ پیندیاں نے سامنے گھر چ کسے دے رون دیاں آوازاں ہوندیاں نے بکریاں گار دے منہ کے منہ رکھ کے روندیاں نے آپ نے فرمایا گھر چ آوازاں کی ہوندیاں کہن لگا آوازاں ہوندیاں نے امتی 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 فرمایا جڑی اوتے میرا ہی نبی ہے جڑا امت دے کام وچ روئی جا رہا دوڑ کے غار دے اندر آئے ویکھیا نبی کریم سجدے چ رو رہے عرض کیتی کملی والے آؤ اٹھ مدینہ سمجھاؤ گے آئی اٹھ کملی والے غلاماں دے کلیجے پھٹ جانے نبی کریم زر کی راہ روندے جا رہے حضرت ابو ہریرہ نو خیال آیا میں صحابہ نو بلا کے لے آواں مدینے دی گلیاں جا کے فرمایا صحابہ توڑو کملی والے غار وچ تے روندے نے سارے مدینے والیاں دیاں دوڑاں لگے گئیاں حضرت صدیق اکبر نے آ کے جفا مارے آؤ عرض کیتی کملی والی آؤ اٹھ تیرا صدیق آیا اٹھ کملی والے دس کھڑا غم لگے گیا کملی والے تیری جگہ میں رو لینا نبی کریم سجدے چ روئی جا رہے حضرت سیدنا عمر فاروق نے جفا مارے آؤ عرض کیتی کملی والی آؤ اٹھ تیرا عمر آیا اٹھ کملی والے دس کھڑا غم لگے گیا نبی کریم سجدے چ روندے جا رہے سارے مدینے والے رو رہے کسی نے آکھیا جلدی جاؤ کوئی انہوں بلا کے لائے آؤ جنوں بیخ کے نبی نو چین آ جاندہ آؤ کوئی نبی دی بیٹی زہرہ پاک نو بلا کے لائے آؤ حضرت سلمان فارسی مدینہ طیبہ آیا آؤ سیدہ ہوتا دروازہ کھڑکایا آؤ عورتاں دے جھرمٹی جو سیدہ پاک پردہ کر کے آ گئی آؤ عرض کی دی سیدہ نبی کریم خاہوں چپے روندے نے بیٹی نے آ کے کار جب بابا نے جفا مارے آؤ عرض کی دی بابا اٹھو ذرا رونے آئی ہے اٹھ کے میرے نبی نے بیٹی نو سینے نہ لا لے آؤ عرض کر دیا بابا میرے باج کھڑی نہیں سو گزار دے تین دن میں گزار لے فرمایا بیٹی اللہ نے قرآن دیا ہے نازل فرمائی ہے سارے نقل صراط سے گزرنا پڑے گا رونا امت کی میں گزرے گی بیٹی باپ دے سینے لگے گئی آؤ فرما دیا بابا رونا بیٹیاں کھلوں باپ روندے نہیں ویکھے جاندے اللہ نال میں آپ پہ گل کر لینی آؤ فرما دیا نے ابو بکر جی بابا روندے نے دسو قیامت نو میرے بابا لی کی کرو گے فرمایا سیدہ میں وعدہ کرنا ہوا اس ویلے تک جنت نہیں جاواں گا جب تک نبی دی امت وڈیرے پل صراط نہ گزر جان فرما دیا مولا علی دسو میرے پاپا لی کی کرو گے فرمایا زہرہ وعدہ کرنا ہوا اس ویلے تک جنت نہیں جاواں گا جب تک نبی دی امت نوجوان پل صراط نہ گزر جان فرمان لگیاں وے میرے پترو دسو نانے لی کی کرو گے عرض کی تھی امی وعدہ کرنے آؤ اس ویلے تک جنت نہیں جاواں گے جب تک نانے دی امت بچے پل صراط نہ گزر جان سینے لگے کہنے لگیاں بابا وعدہ کرنی اس ویلے تک جنت نہیں جاواں گی جب تک کوئی امتیاں عورتاں پل صراط نہ گزر جان سیدہ بھی رو رہی مدینے والے بھی رو رہے کملی والے بھی رو رہے اچانک جبریل روندے آ گئے عرض کی تھی کملی والے آؤ اللہ فرماندا بیٹی نو چپ کرا لو ساڈے کولوں ذرا روندی نہیں ویکھی جاندی اللہ فرماندا کملی والے آؤ قیامت نو جویں زہرا آکھے گی اسی اوویں ہی کر لواں محمد دی دھی کہے گی اسی اوویں کر لواں گے لجپال رسول دی لجپال بیٹی
ساری رات جب باپ نے سجدے چ گزاری تے بیٹی نے بھی سجدے چ گزاری. اے محفل ختم ہونی ہے, کسی اپنے ابو لی دعا کرنی, کسی ماں لی کرنی, کسی اولاد لی کرنی, کسی کاروبار لی کرنی, پر امام حسن فرماتے نے ساری رات سجدے چ گزار کے جدوں صبح دعا دا ویلا ہوندا سی تے میری اماں ساڈے لئی دعا نہیں سی کردی, کہندی اساں جے رات قبول ہے تے میرے بابا دی امت دے گناہ معاف فرما دے. لجپال رسول دی لجپال بیٹی لو آخر تے مینوں کہہ رہے نے اور شے سنا دیو, بس میں 1 منٹ وچ سنا کے اجازت چاہواں. کیڑا کیڑا حضور دیاں یاداں دا دیوا بالن آیا سی, سارے ہاتھ کھڑے کرو, سارے اس طرح انج نہیں. اج اس طرح کٹورے بنا لو, اکھیاں بند کر لو, گنبد خضرا دا تصور کر لو, سمجھو جی میں حضور دے دیدار دی خیرات منگن آیا تے اج میں حضور دے دیدار دی خیرات لے کے جانا ہے. پڑھیے بھائی سارے مل کے, تو سارے مل کے میرے نال پڑھیے. یاد تیری دا میں دیوا پالیا, یاد تیری دا میں دیوا پالیا, یاد تیری دا دیوا پالیا, ہن آوی جا بلیل زلفاں والیا, اے زلفاں والیا, ہن آوی جا بلیل زلفاں والیا. آوی آوی نا چرلاوی جان تیرے تو باری, تو اے جوان ایمان دلے دا تجھ بن میں کس کاری. آوی جا بلیل زلفاں والیا, سہ بار چڑھی کوٹھے پہ تے میں اتری سہ بار, ہن تے آجا کملی والیا, تو جتے ہوتے میں ہاری. آوی جا بلیل زلفاں والیا.